اللہ انہاں دیاں قبراں نوں جنت الفردوس دے اندر اعلیٰ مقام بنا دے۔ انسانیت دا جنازہ نہیں نکل گیا۔ ماواں دے جوان، بھیناں دے ویر سمندراں دیاں نذر ہو گئیاں، مچھلیاں دے خوراک بن کے رہ گئیاں۔ آخر ایہہ قوم کتھوں تک چلی گئی اے؟ ایہہ غریب لوگ اپنے بچیاں نوں کیوں بھیج رہے نیں؟ وسائل کوئی نہیں، انسانیت ختم ہو گئی اے۔ میں تے اتھوں تک گل کرنا واں، انہاں ماڑیاں تے غریباں لوگاں دا قصور کوئی نہیں، ایہہ ساڈی گورنمنٹ دا قصور اے۔ ساڈے ملک دے اندروں نوجوان نسل کیوں باہر جائے؟ ساڈی نوجوان نسل ساڈے اس ملک دا اک سونا تے چاندی بن کے رہنے چاہیدیاں نیں۔ اگر اس ملک دے اندر اتنے وسائل ہون تے لوگ باہر دیاں چیزاں دا، باہر دے ملکاں ول ویکھن ہی نہ۔ محترم بھائیو، میرے نبی نے بڑے ہی حکم دتے نیں، لیکن انہاں چیزاں دے اندروں سب توں زیادہ چیز میرے نبی نے سب توں زیادہ جیہڑا سبق پڑھایا، صلہ رحمی تے پڑھایا اے۔ اج حجۃ الوداع، میرے نبی دے آخری حج دے اندروں اک سبق اے جنہوں صلہ رحمی آکھیا جاندا اے۔ اج انشاءاللہ العزیز صلہ رحمی دے عنوان دے اُتے گفتگو ہوئے گی۔ میری رب دے اگے دعا ہے، اللہ جو کچھ میں بیان کراں، تسی سماعت فرماؤ، اللہ اساں ساریاں نوں عمل دی توفیق عطا فرمائے۔ میرے نبی دی زندگی دا آخری حج، میرے نبی علیہ الصلوٰۃ والسلام نے اپنی آخری حج دے اندر اپنے صحابہ نوں جیہڑی وصیتاں کیتیاں نیں، اوہ قرآن پاک دے اندر چند اک دلائل دی روشنی دے اندر موجود نیں، اور میں انشاءاللہ قرآن دی روشنی دے اندر تہاڈے سامنے بیان کرن دا ارادہ اے۔ میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ دا قرآن، سورۃ نساء اے۔ اللہ تعالیٰ فرماندے نیں، یا ایھا الناس۔ جدوں اللہ رب العالمین ناس دا صیغہ بولن نا، ناس، ناس توں مراد ہے لوگو۔ جتھے اللہ نے صرف ایمان والیاں نوں مخاطب کرنا ہووے، اتھے یا ایھا الذین آمنوا دے الفاظ اللہ استعمال کردا اے۔ تے جدوں جتھے کافر وی آ جان، مسلمان وی آ جان، سارے ہی آ جان، ادوں اللہ رب العالمین صیغہ ناس دا استعمال کردے نیں۔ فرمایا، یا ایھا الناس انا خلقناکم، انا خلقناکم۔ فرمایا، اے کائنات دے لوگو، یا ایھا الناس انا خلقناکم، اے لوگو، اللہ رب العالمین نے تہانوں پیدا کیتا اے من نفس واحدہ، اک جان توں پیدا کیتا اے، اک جان توں پیدا کیتا اے۔ وخلق منہا زوجہا، پھر اس جان دے اندر اللہ تعالیٰ نے جوڑا جوڑا بنا دتا اے۔ حضرت آدم نوں بنایا، ماں جی حوا نوں بنایا۔ فرمایا، انا خلقناکم من ذکر و انثیٰ، پھر اوہدے اندروں مذکر وی بنائے نیں، پھر اوہدے اندروں مؤنث وی بنائی اے، اوہدے اندروں مرد وی بنائے نیں، اوہدے اندروں عورتاں وی بنائیاں نیں۔ انا خلقناکم من ذکر و انثیٰ وجعلناکم شعوبا و قبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم، تاکہ تسی آپس دے اندر اک دوسرے دی پہچان کر سکو۔ اللہ اکبر، اللہ برادریاں دے بیس تے نہیں، کلمے دی بیس دے اُتے۔ اللہ اکبر، اللہ، توں جٹ ایں، میں بٹ آں، توں فلاں ایں، میں فلاں واں، میں فلاں واں۔ اس طرح دی گل نہیں اللہ رب العالمین نے کیتی۔ فرمایا، تہاڈا باپ اک اے، تہاڈی ماں وی اک اے۔ اللہ تعالیٰ نے تہانوں قرآن وی اک عطا کر دتا اے، تہاڈا نبی وی اک کے اللہ اکبر اللہ۔ اگر اللہ رب العالمین نے تہانوں فضیلت دتی اے، ایمان تے قرآن دی وجہ توں فضیلت دتی اے۔ اللہ اکبر اللہ۔ فرمایا، کائنات دے لوگو، اگر ماں اک اے تے فیر لڑائیاں نہیں ہونے چاہیدیاں، اگر بھرا اک اے فیر لڑائیاں نہیں ہونے چاہیدیاں، اگر باپ اک اے فیر لڑائیاں نہیں ہونے چاہیدیاں۔ اللہ دے قرآن دا دوسرا مقام اے، اللہ فرماندے نیں، یا انما المؤمنون اخوۃ، انما المؤمنون اخوۃ۔ سورۃ حجرات دے اندر اللہ فرماندے نیں، انما المؤمنون اخوۃ۔ اوئے مسلمانو، تسی آپس دے اندر بھرا بھرا او۔ انما المؤمنون، اوئے کلمہ پڑھن والے، تسی آپس دے اندر بھرا بھرا او۔ فیر لڑائیاں کاہدیاں، فیر جھگڑے کاہدے؟ انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم۔ آپس دے اندر بھرا بھرا بن کے رہیا کرو، آپس دے اندر ویر ویر بن کے رہیا کرو۔ اللہ اکبر اللہ۔ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ۔ اپنے بھرا نال صحیح معنیاں دے اندر بھرا بن کے رہیا کر۔ واصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون۔ اگر بھرا بھرا بن کے رہو گے، رب کولوں ڈر کے رہو گے، لعلکم ترحمون، فیر ہی اللہ رب العالمین تہاڈے تے رحم کرے گا۔ اللہ اکبر اللہ۔ پتہ لگیا اتفاق دے اندر برکت ہے۔ کی اے؟ اتفاق دے اندر برکت ہے۔ اللہ اکبر اللہ۔ اج فوج وکھری ہوئی بیٹھی ہے، عوام وکھری ہوئی بیٹھی ہے، حکمران وکھرے ہو کے بہہ گئے نیں۔ فوج اپنیاں گلاں کردی ہے، عوام اپنیاں گلاں کردی ہے، حکمران اپنیاں گلاں کردے نیں۔ اللہ اکبر اللہ۔ میاں صاحب کہندے نیں میں سچا واں، عمران خان صاحب کہندے نیں میں سچا واں۔ اوئے قرآن پڑھ، قرآن کہندا ہے، قرآن دا مطالعہ کر، قرآن کہندا ہے، واتقوا اللہ لعلکم ترحمون۔ فرمایا، کلمہ پڑھیا ای، کلمے دی بنیاد تے رب نے تینوں کٹھا کر دتا ہے۔ کلمہ پڑھیا ای، کلمے دی بنیاد تے تینوں بھرا بھرا بنا دتا ہے۔ فیر لڑائیاں کاہدیاں ہو گئیاں نیں؟ اللہ اکبر اللہ۔ اوئے یارو، فیر جھگڑے کاہدے ہو گئے نیں؟ اللہ اکبر اللہ۔ عوام کہندی اے، اسی فوج نوں نہیں مننا۔ فوج کہندی اے، اسی عوام نوں نہیں مننا، اسی وزیر اعظم نوں نہیں مننا۔ اللہ دی قسم اٹھا کے کہہ رہیا واں، قرآن دے ترجمے دی کمی ہے۔ اگر اج ساڈے وزیر اعظم، ساڈا جنرل، ساڈا کرنل قرآن پاک دا ترجمہ پڑھ لے، میرے نبی دی آخری حج دی سیرت پڑھ لے، میرے نبی دا آخری حج پڑھ لے، میرے نبی نے آخری حج، حجۃ الوداع دے موقع دے اُتے کیہڑی چیز دا سبق پڑھایا ہے؟ محمد رسول اللہ نے صلہ رحمی دا سبق پڑھایا ہے۔ اگر اج ہی ساڈے وزیر اعظم، اج ہی ساڈے حکمران نبی پاک دا آخری حج پڑھ لین، میرے نبی نے جاندیاں جاندیاں کی آکھیا ہے؟ الصلاۃ وما ملکت ایمانکم۔ اوئے میری امت دے لوگو، اوئے میرے صحابہ، اوئے ابو بکر جی، عمر جی، عثمان جی، علی جی، میرے نبی دے 1,44,000 صحابہ نوں اگر میرے نبی نے سبق پڑھایا تے صلہ رحمی دا سبق پڑھایا ہے۔ لڑائی، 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 لڑائی۔ گھراں گھراں دے اندر بھراواں دیاں لڑائیاں، ماں بھین دی لڑائی، ماں بیٹی دی لڑائی، ویر ویر دی لڑائی، وٹ بنے توں لڑائی۔ او میرے محترم بھائیو، ہو کی گیا ہے سانوں؟ حجۃ الوداع دے موقع تے میرے نبی نے صلہ رحمی دا ہی سبق پڑھایا ہے۔ اللہ اکبر، اللہ۔ توجہ کردے جانا، ذری غور کردے جانا۔ مسلماناں نوں نہیں کرنے چاہیدا، نہیں کرنے چاہیدا۔ اور میں اک گل اک ہور کراں گا، اج ساڈے مسجداں دے اندر صلہ رحمی دا سبق ہی نہیں پڑھایا جاندا۔ میرے نبی دے آخری حج دی گل ہی نہیں کیتی جاندی۔ میرے نبی نے آخری حج دے اندر کیہڑا سبق پڑھایا اے؟ میرے نبی نے جیہڑا سبق پڑھایا اے، میں تہانوں اوہ سبق سنانا واں۔ اللہ اکبر، اللہ۔ حجۃ الوداع دے موقع تے میرے نبی نے کیہڑیاں کیہڑیاں چیزاں دا ذکر کیتا اے؟ میرے نبی نے سب توں پہلے رب دے حق بیان کیتے نیں۔ میرے نبی نے حجۃ الوداع دے موقع دے اُتے سب توں پہلے رب العالمین دے حق بیان کیتے نیں۔ میرے رب دا ساڈے تے کیہڑا کیہڑا حق اے؟ پنجواں پارہ اے، سورۃ نساء اے۔ اللہ فرماندے نیں، "واعبدوا اللہ ولا تشرکوا بہ شیئا۔" ترتیب نال میں تہانوں سمجھاواں گا، ترتیب نال سمجھاواں گا۔ فرمایا، "واعبدوا اللہ ولا تشرکوا بہ شیئا وبالوالدین احسانا وبذی القربی والیتامی والمساکین والجار ذی القربی والجار الجنب والصاحب۔" اللہ اکبر، اللہ۔ فرمایا، سب توں پہلے، اوئے میرے صحابہ، سب توں پہلے تہاڈے اُتے رب دے حق نیں۔ رب دا حق کی اے؟ مشکل کشا اللہ اے، حاجت روا اللہ اے، بگڑیاں بنان والا اللہ اے، نفع نقصان دا مالک اللہ اے، عزت دین والا اللہ اے، ذلت دین والا اللہ اے، بیٹیاں دین والا اللہ اے، بیٹے دین والا اللہ اے، گورا بنان والا اللہ اے، کالا بنان والا اللہ اے، غربت دین والا اللہ اے، امیر بنان والا اللہ اے، چرند بنان والا اللہ اے، پرند بنان والا اللہ اے، انسان بنان والا اللہ اے، پہاڑ بنان والا اللہ اے، سمندر بنان والا اللہ اے، سمندراں دے اندر مچھیاں نوں روزی دین والا اللہ اے، کالیاں پہاڑاں دے وچوں، اللہ اکبر اللہ، زم زم دا پانی کڈھن والا اللہ اے، اسماعیل نوں چھری تھلوں بچان والا اللہ اے، یونس نوں مچھلیاں دے پیٹ دے اندروں بچان والا اللہ اے، موسیٰ نوں سمندراں دے اندروں بچان والا اللہ اے، محمد رسول اللہ نوں کافراں کولوں بچان والا اللہ اے۔ تے اللہ دی قسم، بالکل کلا اے۔ اللہ اکبر اللہ۔ او میرے اللہ جیہا نہیں ہور، میرے اللہ جیہا نہیں ہور، میرے اللہ جیہا نہیں ہور۔ جے بن جائیں منگتا اس دا، آوے نہ تینوں تھوڑ، میرے اللہ جیہا نہیں ہور۔ رزق توں اوہدا کھاویں توں بندیا، رزق توں اوہدا کھاویں توں بندیا، گیت کسے ہور دے گاویں توں بندیا۔ رزق توں اوہدا کھاویں توں بندیا، گیت کسے ہور دے گاویں توں بندیا۔ سب دا داتا، سب دا مالک عرشاں اُتے، توں لبھدا پھریں لاہور، میرے اللہ جیہا نہیں ہور۔ واعبدوا اللہ۔ سب توں پہلے محمد رسول اللہ نے حجۃ الوداع دے موقع دے اُتے رب دے حقوق بیان کیتے نیں۔ ہیں؟ ایہہ حجۃ الوداع دے موقع تے میرے نبی نے جمعہ پڑھایا۔ سب توں پہلے میرے نبی نے رب دے حق دسے نیں۔ آہ جیہڑا میں تہاڈے نال پوری گرامر بنھ کے میں تہانوں دس دتا اے، ایہہ نیں رب دے حق۔ تے اگے اللہ رب العالمین نے میرے نبی نوں کی دسیا اے؟ فرمایا، واعبدوا اللہ ولا تشرکوا بہ شیئا۔ فیر اللہ رب العالمین نے میرے نبی نوں کی دسیا اے؟ فرمایا، وبالوالدین احسانا۔ لوگو، اپنے والدین نال احسان کرنا اے۔ حجۃ الوداع دے موقع تے میرے نبی نے دسیا اے، او لوگو، اپنے والدین دے نال احسان کرنا اے۔ اک چلن والا میرے نبی دے کول آ گیا اے، اک صحابی میرے نبی دے کول آ گیا اے، آن کے کہندا اے، سوہنیا، میرے تے سب توں وڈا حق کیہدا اے؟ میرے نبی نے فرمایا، تیری ماں دا حق اے۔ فیر فرمایا، میرے تے کیہدا حق اے؟ فرمایا، تیری ماں دا حق اے۔ تیسرے نمبر تے فرمایا، تیرے باپ دا حق اے۔ اللہ اکبر، اللہ۔ اک چلدا چلدا میرے نبی دا یار میرے نبی دے کول آ کے بہہ گیا اے۔ سوہنیا، میرا باپ اے تے اپنے گھروں آؤندا اے تے میرے گھر دے اندر آ کے پیسے لے جاندا اے۔ صحیح البخاری دی حدیث اے۔ اپنی مرضی نال میرا مال خرچ کردا پھردا اے۔ سوہنیا، میرا جیہڑا باپ اے، میرا مال خرچ کردا اے تے میرے کولوں اجازت وی نہیں لیندے۔ اللہ اکبر، اللہ۔ تے میرے نبی فرماندے نیں، کل آؤنا ای تے اپنے بڈھے بابے نوں نال لے کے آؤنا ای۔ اللہ اکبر، اللہ۔ کل آؤنا ای، اپنے باپ نوں نال لے کے آؤنا ای۔ تے کل آ گئی اے تے میرے نبی دے کول اوہ جیہڑا صحابی اپنے باپ نوں نال لے کے آ رہیا اے، بڈھا بابا آ رہیا اے، ہتھ دے اندر سوٹی پکڑی اے تے چلدا چلدا میرے نبی دی خدمت دے اندر آ کے بہہ گیا اے۔ میرے نبی فرماندے نیں، اوئے بزرگ جی، آ جیہڑا تہاڈا پتر اے، تہاڈیاں شکایتاں کردا اے۔ اللہ اکبر، اللہ۔ دل تے ہتھ رکھ کے سنن والی گل اے۔ فرمایا، ایہہ جیہڑا تہاڈا بیٹا اے، تہاڈیاں شکایتاں کردا اے۔ تے میرے نبی نوں فرماندے نیں، بڈھا بابا فرماندا اے، سوہنیا، میرا پتر کاہدیاں شکایتاں کردا اے؟ فرمایا، بابا جی، اوئے میرے صحابیا، ایہہ جیہڑا تیرا بیٹا اے، شکایتاں ایہہ کردا اے۔ تیرا بیٹا کہندا اے، میرا باپ میرا مال خرچ کر لیندا اے تے میرے کولوں پچھدا وی کوئی نہیں۔ جدوں بابے نے گل سنی اے تے بابے نے چیخاں مارنیاں شروع کر دتیاں نیں۔ اللہ دے نبی جی، میرا کلا کلا پتر اے۔ ایہہ اوہ وقت سی جدوں ایہہ بچہ سی، میں موڈھیاں تے چک کے مدینے دیاں گلیاں دے اندر ایہنوں گھمایا کردا ساں۔ سوہنیا، میرا کلا ای کلا پتر اے۔ اس پتر دی گل سن کے میرا تے لک ای ٹوٹ ہو کے رہ گیا اے۔ سوہنیا، میرا تے لک ای ٹوٹ گیا اے۔ اللہ اکبر، اللہ۔ باپ وی رون لگ گیا اے، میرے نبی نے وی رونا شروع کر دتا اے۔ اللہ اکبر، اللہ۔ اللہ دے نبی جی، ہور کی کہندا اے؟ فرمایا، ایہہ آہندا اے، میرا باپ میرا مال خرچ کر لیندا اے۔ تے میرے نبی سنی جاندے نیں، بابا وی روئی جاندا اے تے میرے نبی وی روئی جاندے نیں۔ اللہ اکبر، اللہ۔ تے میرے نبی فرماندے نیں، بس بزرگو، اج توں بعد میرے نبی نے اس صحابی نوں حکم دتا اے، فرمایا، أنت ومالك لأبيك، أنت ومالك لأبيك۔ اوئے سن لے میرے صحابیا، اج توں بعد تیرا جتنا وی مال اے، تیرے باپ دا مال اے۔ اللہ اکبر، اللہ۔ باپ نال حساب نہیں کریدا۔ ایہہ بڈھے بابے تیرے واسطے کی نہیں کردے؟ جدوں توں بچپن دے اندر ہونا ایں، تیرا باپ، توں خالی ہتھ ہونا ایں، نہ تیرے کول کمان دی طاقت اے، نہ لیان دی طاقت اے، نہ بولن دی طاقت اے، نہ کجھ کرن دی طاقت اے۔ اللہ اکبر، اللہ۔ تیرا ماں تے تیرا باپ تیرے واسطے کی نہیں کردے؟ اج توں جوان ہو گیا ایں، اج تیرے موڈھیاں دے اندر، جسم دے اندر جان آ گئی اے، اج توں اپنے باپ نال حساب شروع کر دتا اے۔ اللہ اکبر، اللہ۔ میرے محترم بھائیو، میرے نبی نے فرمایا، أنت ومالك لأبيك، توں اپنے باپ نال اج توں بعد حساب نہیں کر سکدا۔ تیرا باپ تیری اجازت توں بغیر تیرا مال ضرور استعمال کر سکدا اے۔ صحیح البخاری دی حدیث اے۔ اللہ اکبر، اللہ۔ بھائی بھائیاں دے دردی ہوندے، بھائی بھائیاں دیاں باہواں، او باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ اللہ اکبر، اللہ۔ ماں اک ایسی عظیم ہستی، لگی اپماواں وچوں اپنی بیگانی بستی۔ لبھ جائے ماں جتھوں ایسا کوئی بازار نہیں، ودھ ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں۔ قال اللہ تعالیٰ، فرمایا، وبالوالدین احسانا۔ اللہ اکبر، اللہ۔ ایہہ میرے نبی دا حجۃ الوداع دے موقع دے اُتے دوسرا سبق اپنی امت نوں پڑھایا اے۔ اج توں 3 توں 4 سال پہلے سعودی عرب دے اندر اک اخبار شائع ہوئی اے تے میں اخبار پڑھی اے۔ اس اخبار دے اندر، اللہ اکبر اللہ، اک واقعہ لکھیا اے، دو بھراواں دا واقعہ لکھیا اے۔ اللہ اکبر اللہ، اک بھرا دی عمر 60 سال اے، دوسرے بھرا دی عمر 70 سال اے۔ اللہ اکبر اللہ، آپس دے اندر لڑ پئے نیں، لڑ پئے نیں۔ کاہتوں؟ زمین دی وجہ توں؟ نہ نہ، زمین دی وجہ توں نہیں، ماں دی وجہ توں۔ دوواں بھراواں دی آپس دے اندر لڑائی ہو گئی اے۔ سعودی عرب دا شہر ریاض اے، ریاض دا واقعہ اے، ریاض دا واقعہ اے۔ اللہ اکبر اللہ، دو بھرا آپس دے اندر لڑ پئے نیں۔ کیوں لڑے نیں؟ جیہڑا 60 سال دا بھرا اے، اوہنے 70 سال دے بھرا دے اُتے کیس کر دتا اے۔ کیس کاہدا کیتا اے؟ آہندا اے، 70 سال گزر گئے نیں، میرا بھرا میری ماں دی خدمت پیا کردا اے۔ جج صاحب، ہن ایہنوں آکھو، مینوں وی 10 سال دے دیوے، کجھ سال ماں میرے کول وی رہنی چاہیدی اے، ماں میری وی اے، میں وی ایسی ماں دا پتر ہاں۔ اللہ اکبر اللہ، میرا بھرا مینوں ماں نہیں دیندا، میرے بھرا نے میرے کولوں ماں کھوہ لئی اے تے میں اپنے بھرا دے اُتے کیس تاں کیتا اے۔ اللہ اکبر اللہ۔ جج صاحب نے آکھیا اے، اگلی تاریخ تے آیا جے۔ نال اے سچا واقعہ ریاض شہر دا۔ اللہ اکبر اللہ۔ جج صاحب نے آکھیا اے، اگلی تاریخ آئے گی، اپنی ماں نوں نال لے کے آیا جے۔ واعبدوا اللہ ولا تشرکوا بہ شیئا وبالوالدین احسانا۔ اللہ اکبر اللہ۔ اگلی تاریخ آ گئی اے، دوویں بھرا عدالت دے اندر پہنچ گئے نیں، نال بڈھڑی ماں وی عدالت دے اندر پہنچ گئی اے۔ اللہ اکبر اللہ۔ جدوں ماں عدالت دے اندر پہنچی اے، جج نے اپنی کرسی چھڈ کے ماں دیاں قدماں دے اندر آ کے بہہ گیا اے۔ اماں، اگے میں کرسی دے اُتے بہہ کے فیصلے کردا ساں۔ اماں، توں کڈی خوش نصیب ایں۔ پتر زمیناں توں لڑائیاں کردے نیں، پتر دکاناں توں لڑدے نیں۔ میں تیرے تے بڑے بڑے جیہے فیصلے کیتے نیں، کرسی دے اُتے بہہ کے کیتے نیں۔ ماں، اج دل کردا اے جیہڑا فیصلہ کریے، تیریاں قدماں دے وچ بہہ کے کریے۔ توں کڈی خوش نصیب ایں، تیرے پتر تیری وجہ توں لڑنا شروع کر دتا اے۔ اللہ اکبر اللہ۔ ہاں بھائی پترو، دسو کی گل اے؟ تے جیہڑا چھوٹا پتر اے، آہندا اے، جج صاحب، ماں میں لے کے جانا چاہنا واں، ہن ماں دی خدمت میں کرنا چاہنا واں۔ اللہ اکبر اللہ۔ تے جیہڑا 70 سال دا بابا اے، اوہ کی آہندا اے؟ جج جی، میں تے اپنی ماں توں بغیر رہ ای نہیں سکدا۔ اللہ اکبر اللہ، 70 سال ہو گئے نیں، میں اپنی ماں نوں ویکھ کے زندہ رہنا واں۔ میں رات نوں سونا واں تاں اپنی ماں دا چہرہ ویکھ کے سونا واں۔ میں اس واسطے اپنے بھرا نوں نہیں دے سکدا ماں۔ اللہ اکبر اللہ۔ تے جج صاحب نے پچھیا، اماں، توں کیہدے کول رہنا چاہنی ایں؟ فرمایا، جج جی، میں تے دوویں پتر میرے واسطے برابر نیں، جدھر آکھو گے میں ادھر ای ٹر جاواں گی۔ اللہ اکبر اللہ، میں اپنے پتراں دی لڑائی برداشت نہیں کر سکدی۔ اللہ اکبر اللہ۔ فرمایا، اماں جی، ہن تے حق چھوٹے دا وی بندا اے، تہاڈی خدمت کر لیوے۔ اللہ اکبر اللہ۔ جج صاحب، جدھر آہندے او میں ادھر ای ٹر جانی آں۔ تے جج نے فیصلہ کر دتا اے۔ جج نے آکھیا، ہن چھوٹا بھرا ماں دی خدمت کرے گا۔ ادھروں عدالت دے اندروں کیس ختم ہو کے عدالت دے اندروں باہر نکلے دوویں بھرا۔ 3 تے 4 دن توں بعد اعلان ہو گیا، 70 سال دا بابا اپنی ماں دی جدائی دے اندر دنیا چھڈ کے چلا گیا اے۔ او کائنات دے لوگو، تاریخ دے اندر واقعہ لکھ دتا گیا اے۔ اک بندہ مریا اے تاں اپنی ماں دی جدائی دے اندر مریا اے۔ اللہ اکبر اللہ۔ واعبدوا اللہ ولا تشرکوا بہ شیئا وبالوالدین احسانا۔ اللہ اکبر اللہ۔ دوسرے حق میرے نبی نے والدین دے دسے نیں حجۃ الوداع دے موقع تے۔ پہلا حق کیہدا دسیا اے؟ اللہ دا۔ تے دوسرا حق کیہدا دسیا اے؟ دوسرا حق والدین دا دسیا اے، فرمایا، واعبدوا اللہ ولا تشرکوا بہ شیئا۔ اج ترتیب نال سمجھو، سمجھو، حجۃ الوداع دا جمعہ۔ اللہ اکبر، اللہ۔ فرمایا، واعبدوا اللہ ولا تشرکوا بہ شیئا وبالوالدین احسانا وبذی القربیٰ، وبذی القربیٰ۔ ہن تہاڈے قریبی رشتہ داراں دے حق آ گئے نیں۔ ایہہ او حق نیں، ایہہ او حق نیں۔ اللہ اکبر، اللہ۔ جیہدے نال تیری دیوار جڑی، دیوار جڑی، دیوار جڑی دے حق آ گئے نیں۔ اللہ اکبر، اللہ۔ امام ابن کثیر لکھدے نیں، اللہ اکبر، اللہ، وبذی القربیٰ توں مراد سب توں تلے، سب توں پہلے تیریاں بھیناں لگدیاں نیں۔ وبذی القربیٰ دے اندر سب توں پہلے تیریاں بھیناں دے حق نیں تیرے تے۔ کیہدے حق نیں؟ تیریاں بھیناں دے تیرے تے حق نیں۔ وبذی القربیٰ، تیریاں بھیناں دے تیرے تے حق نیں، انہاں نمانیاں دے تیرے تے حق نیں، جنہاں دی وراثت نپی جانے آں، نپی جانے آں، نپی جانے آں۔ اللہ اکبر، اللہ۔ توجہ کردے جانا، ذرا غور کردے جانا۔ اج سن 2023 آ گئی اے۔ سن 2023 دے وچ کوئی کسے نوں 500 روپیہ دین واسطے تیار نہیں، کوئی کسے نوں 10 روپیے دین واسطے تیار نہیں، کوئی کسے نوں 100 روپیہ دین واسطے تیار نہیں۔ سن 2023 دے وچ وی اکثر بھیناں اپنیاں بھراواں نوں مال دے کے چلیاں جاندیاں نیں۔ نی بھینے، کیوں مال دے دتا ای؟ نی بھینے، وراثت کیوں دے دتی آ؟ آہندی اے بھین، آہندی اے، وراثت دا ذکر کراں، وراثت منگ لیواں تے بھرا والدین دا بوہا ای کھوہ لیندے نیں۔ اللہ اکبر، اللہ۔ اگر اپنے بھرا دے کولوں سوال کر لیاں، میرا حصہ مینوں دے دے، میرا بھرا آہندا اے، بھینے، اج توں بعد میرا دروازہ تیرے واسطے بند ہو گیا اے۔ میں تاں نہیں منگدی، میں اپنی باپ دا دروازہ ویکھنا چاہنی آں، میں اپنی ماں دا صحن ویکھنا چاہنی آں۔ اللہ اکبر، اللہ۔ وبذی القربیٰ والیتامیٰ والمساکین۔ اللہ اکبر، اللہ۔ حضرت عبداللہ بن مسعود، سب کہو رضی اللہ تعالیٰ، اللہ اکبر، اللہ۔ حضرت عبداللہ اک جنگ توں واپس آ رہے نیں، تے حضرت عبداللہ واپس آ رہے نیں، تے حضرت عبداللہ دی جیہڑی ڈاچی اے، او بالکل کمزور جیہی ڈاچی اے۔ میرے نبی اپنی ڈاچی توں پچھوں آ رہے نیں، تے حضرت عبداللہ دے نال آ کے رل گئے نیں، تے فرمایا، عبداللہ، تیری ڈاچی کیوں نہیں ٹردی؟ سوہنیا، میری ڈاچی بڑی کمزور اے، میری ڈاچی بڑی ماڑی اے۔ اللہ اکبر، اللہ۔ میرے نبی فرماندے نیں، اپنی ڈاچی جھٹ کو مینوں دے دے۔ میرے نبی او ڈاچی دے اتے سوار ہوئے، حضرت عبداللہ دی سواری دے اتے سوار ہوئے، تے فیر میرے نبی تھلے لہہ گئے نیں۔ اللہ اکبر، اللہ۔ میرے نبی آہندے نیں، ہن ذرا اینوں ٹور کے ویکھ، ویکھاں ٹردی اے یا نہیں ٹردی۔ اللہ اکبر، اللہ۔ ڈاچی نے دوڑاں لا دتیاں نیں حضرت عبداللہ نوں لے کے، تے میرے نبی اگے لنگھ گئے نیں۔ اللہ اکبر، اللہ۔ میرے نبی مسجد نبوی دے اندر پہنچ گئے نیں، دو رکعتاں پڑھیاں نیں، دو رکعتاں پڑھن توں بعد، اللہ اکبر، اللہ، میرے نبی فرماندے نیں، عبداللہ، نکاح کیتا ای یا نہیں کیتا؟ سنیا جے ذری گل اے۔ ہیں؟ او بھیناں دے حقوق مارن والیو، ذری سنیا جے ذری گل اے۔ میرے نبی فرماندے نیں، عبداللہ بن مسعود، اوئے میرے صحابی عبداللہ، نکاح کیتا یا نہیں کیتا؟ سوہنیا، نکاح کر لیا اے۔ فرمایا، کنواری لڑکی نال کیتا ای یا بیوہ لڑکی نال کیتا ای؟ سوہنیا، میں بیوہ لڑکی نال نکاح کیتا اے۔ فرمایا، عبداللہ، تینوں چاہیدا سی، توں جوان ایں، کنواری لڑکی نال نکاح کردا۔ سوہنیا، ایہہ کنواری لڑکی نال تے بیوہ لڑکی نال نکاح کرن دی اک وجہ اے۔ فرمایا، کیوں کنواری بیوہ لڑکی نال نکاح کیتا ای؟ سوہنیا، میرا باپ، میں تے بڑھاپے دے اندر آں۔ حضرت عبداللہ نوں میرے نبی نے کی آکھیا اے؟ اللہ اکبر، اللہ۔ فرمایا، میرا باپ، میریاں ست اٹھ بھیناں نیں تے میرا باپ دنیا توں چلا گیا اے۔ اللہ اکبر، اللہ۔ میں اس کر کے بیوہ لڑکی نال شادی کیتی اے تاکہ میریاں چھوٹیاں چھوٹیاں بھیناں نیں تے میریاں بھیناں دی دیکھ بھال کر لے۔ اللہ اکبر، اللہ اپنی زندگی دی جیہڑی سب توں اصل طمع ہوندی اے، اوہنوں میرے نبی دے یار نے مکا دتی اے۔ اللہ اکبر، اللہ۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ فرماندے نیں، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ فرماندے نیں، سوہنیا، میں اس واسطے نکاح کیتا اے، میریاں بھیناں دا خیال کرے گی۔ جدوں جوان لڑکی ہوندی اے، اوہدے خیال کچھ ہور ہوندے نیں۔ میریاں بھیناں وی جوان نیں تے میری بیوی نے وی جوان ہونا سی، شاید انہاں دی آپس دے اندر بندی یا نہ بندی، گھر دے حالات خراب ہو جاندے۔ اللہ اکبر، اللہ۔ تے میرے نبی فرماندے نیں، اونٹنی ویچنی آ یا نہیں ویچنی؟ فرمایا، اونٹنی ویچنی اے۔ تے میرے نبی فرماندے نیں، بلال، ایہنوں 1 اوقیہ چاندی لیا کے دے دیو۔ تے 1 اوقیہ چاندی لیاندی گئی، حضرت عبداللہ بن مسعود نوں دتی گئی۔ انج کر کے چاندی لے کے جان لگے۔ فرمایا، اونٹنی وی لے جا، چاندی وی لے جا۔ فرمایا، سودا کاہدا کیتا ای سوہنیا؟ فرمایا، سودا تے اونٹنی دا کیتا سی، لیکن توں اپنیاں بھیناں دا اینا خیال کرنا ایں تے میں محمد تیرا کیوں نہ خیال کراں؟ توں اپنیاں بھیناں دا ایڈا خیال کرنا ایں، میں نبی سوہنا، میں تیرا خیال کیوں نہ کراں؟ اللہ اکبر، اللہ۔ میرے نبی نے بھیناں دی خیال کرن دا سبق پڑھا دتا اے۔ اللہ اکبر، اللہ۔ بھیناں بھیناں ہی ہوندیاں نیں، بھیناں ماواں دے روپ دے اندر ہوندیاں نیں۔ ماں مر جاندی اے تے بھیناں ویراں دیاں ساہواں تے جیندیاں نیں۔ اللہ اکبر، اللہ۔ اک ہور واقعہ اے، میرے نبی دا یار اے جیہدا نام حضرت عقبہ رضی اللہ تعالیٰ عنہ۔ فرماندے نیں، آخری جنگ، آخری زندگی دے اندر میرے نبی دی اک جنگ ہو گئی اے، تے اس جنگ دے اندر میرے نبی دی بھین شیما، میرے نبی دی بھین شیما، ایہدا اک گروپ پکڑیا گیا اے، ایہدا اک گروپ پکڑیا گیا اے، تے اوہ آہندی اے، مینوں محمد نوں ملا دیو، محمد نوں ملا دیو، صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی دا نام اے تے درود کثرت نال پڑھیا کرو۔ سوہنی شان والا میرا نبی، اعلیٰ اخلاق والا میرا نبی، سوہنا نبی میرا، کملی والا نبی۔ اللہ اکبر، اللہ، کڈا سوہنا نبی اے۔ شکل میں اجمل، عقل میں اکمل، نطق میں فیصل، خلق میں افضل، چاند میں مجمل، خطبہ احمد، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ حق کا دلارا، نبیوں میں پیارا، آنکھوں کا تارا، دل کا سہارا۔ اگر مینوں جمعے the time ختم ہون دا ڈر نہ ہوندا، اللہ دی قسم میں پڑھی جاندا، پڑھی جاندا۔ حق کا دلارا، نبیوں میں پیارا، آنکھوں کا تارا، دل کا سہارا، رشتوں میں پیارا، رشتہ احمد، صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر، اللہ۔ ایہہ آہندی اے، مینوں محمد نوں ملا دیو، مینوں محمد نوں ملا دیو، مینوں محمد نوں ملا دیو۔ صحابہ کہندے نیں، محمد صلی اللہ علیہ وسلم، بار بار کہندی اے، مینوں محمد نوں ملا دیو۔ صحابہ نبی پاک دے کول چلے گئے نیں، سوہنیا، اک عورت اے، اوہ بار بار آہندی اے، میں محمد نوں ملنا اے صلی اللہ علیہ وسلم۔ تے میرے نبی آہندے نیں، اوہنوں لے کے آؤ نا۔ جدوں لیایا گیا شیما نوں، شیما اوہ وے جیہڑے میرے نبی نوں دودھ پیایا کردی سی۔ اللہ اکبر، اللہ۔ لوریاں دے کے میرے نبی نوں دودھ پیا، اپنی ماں دے کولوں دودھ پیایا جاندا سی۔ اللہ اکبر، اللہ۔ شیما میرے نبی دی بھین لگدی اے، رضاعی بھین، دودھ دی بھین لگدی اے۔ اللہ اکبر، اللہ۔ انج کر کے میرے نبی دے سامنے لیایا گیا۔ تے میرے نبی ویکھ کے انج کر کے اوہ میرے نبی دی طرف ویکھی جاندی اے، تے میرے نبی اوہدی طرف ویکھی جاندے نیں۔ میرے نبی نے نہ پہچانیا تے اوہنے شیما نے پہچان لیا اے، تے شیما دیاں اکھاں دے اندروں آنسو خوشی دے آ گئے نیں۔ فرمایا، بی بی، کیوں روئی جانی ایں؟ فرمایا، سوہنے محمد جی، تسی مینوں نہیں پہچانیا، میں تہانوں پہچان لیا اے۔ فرمایا، توں کون ایں؟ فرمایا، میں تہاڈی بھین شیما لگنی آں، جیہڑی تہانوں چک کے لوریاں دیا کردی سن۔ اللہ اکبر، اللہ۔ میرے میرے نبی اٹھ گئے نیں، اٹھ کے اپنی موڈیاں تے جیہڑی چادر اے، ہے غیر مسلم سی، کلمہ نہیں سی پڑھیا۔ میرے نبی اٹھ گئے نیں، میرے نبی نے اوہ چادر اتاری اے جنہوں یا ایھا المزمل آکھیا جاندا اے، یا ایھا المدثر آکھیا جاندا اے، یا ایھا المزمل قم اللیل الا قلیلا۔ میرے نبی نے اپنے موڈیاں توں چادر اتاری اے، میرے نبی نے چادر اتار کے وچھا دتی اے۔ فرمایا، میریے بھیناں، میری چادر دے اتے بہہ جا۔ صحابہ نے بڑا تعجب کیتا اے، سوہنیا، غیر مسلم اے، غیر مسلم دی عورت نوں چادر تے بٹھا دتا اے۔ فرمایا، ایہہ میری بھین اے، مینوں چک کے ددھ پیایا کردی سی، مینوں لوریاں دیا کردی سی۔ ایہہ میری بھین اے۔ سارے صحابہ نوں دس دتا اے، بھیناں نال محبت کر کے قیامت دیاں دیواراں تک آن والے لوکاں نوں سبق دے دتا اے۔ بھین نافرمان وی ہووے، بھین نال محبت دا دعویٰ میرے نبی نے دس دتا اے۔ میرے نبی دے کولوں شیما واپس جا رہی اے۔ میرے نبی نے سامان بنھ کے دتا اے، میرے نبی نے مال بنھ کے دتا اے۔ فرمایا، بھینا، لے جا، لے جا، لے جا، جدوں ختم ہوئے گا مینوں دس دئیں، میں محمد ہور دے دیاں گا۔ پتہ لگیا، بھیناں کولوں لئی دا نہیں ہوندا، بھیناں نوں دئی دا ہوندا اے۔ اللہ اکبر، اللہ۔ فرمایا، وبذی القربیٰ، اپنیاں بھیناں نال محبت کریا کرو۔ اللہ اکبر، اللہ۔ والیتامیٰ، وبذی القربیٰ والیتامیٰ، والیتامیٰ۔ بھیناں دے حقوق وی دسے نیں میرے نبی نے، تے بھراواں دے حقوق وی دسے نیں۔ ایہہ نہیں، تیرا بھرا غریب اے، ماڑا اے، تے توں اوہدے دروازے تے جانا چھڈ دیویں۔ میں بڑے بڑے اس طرح دے لوک ویکھے نیں، اللہ دی قسم اٹھا کے کہہ رہیا واں، میں بڑے بڑے لوک اس طرح دے ویکھے نیں، بھرا غریب ہو جائے تے بھرا دا دروازہ ہی چھڈ جاندے نیں۔ کیا یہ انسانیت ہے؟ یہ انسانیت نہیں، یہ انسانیت کا جنازہ ہے۔ اللہ اکبر، اللہ۔ توجہ کردے جانا، ذری غور کردے جانا۔ بھراواں نال پیار کریا کر، اس طرح کر جس طرح حضرت موسیٰ پیغمبر نے کیتا اے بھرا نال پیار۔ آکھو گے، قاری صاحب، ایہدی وی دلیل دیو۔ آؤ، میں تہانوں دلیل دینا واں۔ موسیٰ پیغمبر نے اپنے بھرا دے نال کس طرح پیار کیتا اے۔ اللہ اکبر، اللہ، اللہ اکبر، اللہ۔ فرمایا، قال رب اشرح لی صدری ویسر لی امری۔ اللہ اکبر، اللہ۔ فرمایا، قال رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی۔ اللہ، مینوں کوئی وزیر دے دے۔ کون پیا دعا کردا ای؟ موسیٰ پیغمبر پئے دعا کردے نیں۔ سورۃ طٰہٰ دیاں آیتاں نیں تے گھر بہہ کے ذری پڑھیں، بھرا دے نال محبت کریا کر۔ بھرا غریب وی ہووے تے بھرا نال محبت کریا کر۔ کجھ وی نہیں ہوندا، کوئی گل نہیں، تیرے بھرا نے تیرا دروازہ چھڈ دتا اے۔ اج تے مزہ تاں اے، جمعہ پڑھ کے جاؤ تاں اپنے غریب بھرا دا دروازہ جا کے کھڑکا دے۔ بھراوا، اسی اپنے اک باپ توں جمے ہوئے آں، ساڈا اک باپ اے، ساڈی اک ماں اے۔ بھراوا، اسی کیوں دور دور ہو کے بہہ گئے آں؟ اللہ اکبر، اللہ۔ موسیٰ پیغمبر دعا کردے نیں، واجعل لی وزیرا من اہلی، اللہ مینوں کوئی وزیر دے دے، میری اہل دے اندروں وزیر بنا دے۔ موسیٰ پیغمبر نے دعا کیتی اے، فرمایا، اللہ میرے نال کوئی ساتھی بھیج دے، میں نبوت دا دعویٰ کر بیٹھاں تے میرے واسطے آسانی ہو جائے گی۔ تے جدوں اینی کو دعا کیتی اے نا، نال ہی خیال آ گیا، میرا بھرا وی اے نا۔ واجعل لی وزیرا من اہلی ہارون هارون أخي اشدد به أمري۔ اللہ مینوں وی نبوت دتی آ تے میرے بھرا ہارون نوں وی نبوت دے دے۔ رب کولوں منگ کے اپنے بھرا دی نبوت لئی اے۔ اللہ اکبر، اللہ۔ اسی آہنے آں، او میرے بھرا، اللہ دی قسم اے، اج چاچے بھتیجیاں نوں نہیں جے جاندے۔ اللہ اکبر، اللہ۔ چاچیاں تے بھتیجیاں دی محبت ہی ختم ہوندی نظر آ رہی ہے۔ او کیوں نظر آ رہی ہے؟ کیوں کم ہو گیا؟ انسانیت دا جنازہ کیوں نکل گیا ہے؟ خون کیوں سفید ہو گئے نیں؟ موسیٰ پیغمبر دعا کردے نیں، واجعل لي وزيرا من أهلي هارون اشدد به أمري۔ اللہ میرے بھرا نوں وی نبوت دے دے، اللہ میرے بھرا نوں وی نبوت دے دے۔ اپنے بھرا واسطے نبوت منگی اے، رب کولوں سوال کر کے نبوت منگی اے۔ اس طرح دا پیار کر اپنے بھرا دے نال۔ اللہ اکبر، اللہ۔ مینوں دس، تیرے بھرا یوسف دیاں بھراواں نالوں وی وڈے ظالم سن۔ اللہ اکبر، اللہ۔ نبی دی اولاد ہے، میں انہاں دے اتے جرح نہیں کر سکدا۔ کیوں نہیں کر سکدا؟ نبی دی اولاد تے میں کدی وی جرح نہیں کر سکدا۔ اللہ اکبر، اللہ۔ بھراواں نے کی کیتا ہے؟ پیو دے کولوں کھوہ کے لے کے آئے نیں، فیر کنویں دے اندر سٹیا اے، کنویں دے اندروں سٹ کے مکر گئے نیں، ساڈا بھرا ہی کوئی نہیں۔ اللہ اکبر، اللہ۔ فرمایا، یوسف، صبر کرنا ای، بھراواں دیاں مصیبتاں تے صبر کرنا ای۔ جنی صبر کریں گا، جنا مصیبتاں تے صبر کریں گا، ایہہ جنا تینوں تھلے سٹن گے، یوسف، میں تینوں اونا ہی اچا کر دیاں گا۔ اللہ اکبر، اللہ۔ انہاں نے کنویں چ سٹیا ہے، اللہ رب العالمین نے یوسف نوں مصر دا بادشاہ بنا دتا ہے۔ ہیں؟ کوئی گل نہیں، تیرے بھرا نے کوئی وادھا گھاٹا کر لیا تے کوئی گل نہیں۔ او توں جگرے والا ایں، توں وڈا ایں، تینوں اللہ نے وڈا بنایا ہے۔ کوئی گل نہیں، بھرا نے وادھا گھاٹا کر دیا، یار، کوئی گل نہیں۔ میرے نبی نے آخری دناں دے اندر آ کے کی آکھیا ہے؟ ہے کوئی محمد توں بدلہ لے، صلی اللہ علیہ وسلم؟ اللہ اکبر، اللہ۔ گل ختم کریے، گل ختم کریے۔ اجے تے پورے قرآن پاک دیاں میں چھ ست آیتاں لے کے آیا ساں، اجے اک آیت دی تشریح نہیں ختم ہوئی۔ وبذي القربى واليتامى والمساكين۔ اللہ اکبر، اللہ۔ میرے نبی نے فرمایا ہے، اپنے بھراواں نال وی پیار کریا کر۔ کڈا سوہنا نبی ہے، کڈا پیارا نبی ہے۔ اللہ اکبر، اللہ۔ مولانا عبداللہ شیخوپوری جدوں نبی دی محبت دے اندر آ جاندے سن نا، تے فیر آ کے اس طرح دے جوش دے اندر کہہ دیندے سن، اللہ اکبر، اللہ، سو سو واری اسیں آں راضی، کریے شکر ربانا۔ اوئے سو سو واری، سو سو واری، کڈا سوہنا رب نے سانوں نبی دتا ہے۔ سو سو واری اسیں آں راضی، کریے شکر ربانا۔ او ساڈی ونڈ محمد آیا، جیہڑا سرور دوہاں جہاناں۔ لوک گھراں نوں لے کر جاون اٹھ بکریاں تے گائیں، اسیں گھراں نوں لے کر جائیے حوض کوثر دا سائیں۔ اللہ اکبر، اللہ۔ لوکاں دی دولت مکدیاں مکدیاں آخر نوں مک جاوے، او ساڈی دولت پاک محمد جیہڑی رب نال ملاوے۔ اللہ اکبر، اللہ۔ حضرت عبداللہ فرماندے نیں، اک دن کی ہویا، میں جا رہیا ساں تے اک بندہ اگے اگے، میرے اگے اگے ٹری جاندا سی۔ میں اپنے گھوڑے تے بیٹھا ساں تے اوہ بندہ اگے اگے جائی جاندا سی۔ میرے نال اک ہور صحابی سی۔ تے حضرت عبداللہ بن عمر فرماندے نیں، میں اس صحابی نوں آکھیا، توں تھلے لہہ جا، آہ جیہڑا بندہ اگے اگے ٹر کے جا رہیا ہے، میں اینوں گھوڑے تے بہا کے لے کے جانا ہے۔ فرمایا، میں تے تہاڈے نال آ رہیا ساں۔ فرماندے نیں، میں اینوں تاں گھوڑے تے بہانا ہے، ایہہ میرے باپ دا، حضرت عمر دا یار جا رہیا ہے، ایہہ میرے باپ دا یار جا رہیا ہے۔ میں نبی دے کولوں سنیا ہے، اپنے باپ دے یاراں دی وی عزت کریا کر، اپنے باپ دے یاراں دی وی عزت کریا کر۔ توں تھلے لہہ جا، میں اپنے باپ دے یار نوں اپنے نال گھوڑے تے بہا کے لے کے جانا ہے۔ اللہ اکبر، اللہ۔ اپنے باپ دے یار نوں گھوڑے تے بٹھایا اے تے اپنے سر توں پگڑی لاہ کے اوہدے سر دے اُتے رکھ دتی اے۔ اللہ اکبر، اللہ۔ فرمایا، یارا، ایہہ کس طرح دا کم کر دتا اے؟ فرمایا، میرے نبی نے فرمایا، اپنے باپ دے یار نال وی محبت کرو، اللہ فیر وی تہاڈے تے راضی ہوئے گا۔ أقول قولي هذا، أستغفر الله، آخر دعوانا أن الحمد لله رب العالمين۔ آمین یا رب العالمین۔